عزیزاں دی وقار 10 محرم دا دن نے حسین پاک دے سارے جوان ہی سونے نے، سارے شہید ہی سونے نے، لیکن سوچو جدو اکبر کربلا چ گئے ہونے نے، جوان پتر میرے مولا حسین دا عمر 18 سال ہے، پتر ایک دن دا بھی ہوئے تے ماں پیو کمبلے ہو جاندے ہیں، پتر ایک دن دا بھی ہوئے تے مرنا مر جائے تے ماں باپ اوکھے ہو جاندے ہیں، یہ پتر 18 سال دا ہے تے سونا ایڈا ہے کہ تصویر نانے نال رلدی ہے۔ عزیزاں دی وقار علی اکبر سرکار ابا جان دے خیمے چائے نے ویکھیا تے میرے مرشد حسین ہتھیار تیار پہ کر دیں اور خود جنگ دی تیاری فرما رہے خود حسین باپ جناب علی اکبر فرما دے بابا جوان پتراں دے ہوندیاں کدی باپ گئے نے، مینوں اجازت دیو۔ فرمایا پتر تینوں میں اجازت کیوں دیواں، تو میرا پتر نہیں، تو زینب دا پتر ہے، جا اپنی پھپھی نال گل کر۔ پھپھی زینب کول گئی، پھپھی مینوں اجازت دے، بابا نے تواڈے تے اجازت۔ زینب پاک نے ہاتھ پھڑ لیا، جڑا سمجھ سکدا ہے، جڑا سن سکدا ہے، واپس ویر دے خیمے جا کے فرمانی نے ویرا میں اکبر دی تھا تے اپنے تو جگر دے ٹکڑے سے تو دتے ہے، میں اکبر نہیں جان دینا، میں دو اسے تو انہوں تے محمد دے دیتے ہیں کہ میں اپنا اکبر قربان نہیں ہون دینا۔ ویرا میں دو دے دیتے ہیں صدقہ اکبر دا، اکبر جی دا صدقہ انہوں محمد، ویرا میں اکبر دا صدقہ انہوں محمد دیتے نے، ہن ہور نہیں دینا۔ فرمایا بہن میرے لوتے اجازتی، اکبر نو روک، اکبر روک۔ حضرت علی اکبر پھپھی دیا پیراں تے ہاتھ رکھ کے آندے نے پھپھی کیا تیرا اکبر نانے دے دین تو قیمتی ہے؟ فرمایا نہیں میرا پتر قیمتی تے دین ہے۔ فرمایا پھپھو تو چانی ہے قیامت والے دن لوگ میرے بابا نو آکھن نکے نکے قربان کیتے آنی وڈا جوان کیوں رکھیا آئی؟ پھپھی حشر دے دے شرمسار نہ ہوا، اجازت دے اپنی امی دی چادر دا صدقہ، زہرا دی چادر دا وسیلہ پایا، سیدہ نے اجازت دیتی، مولا حسین اجازت دیتی۔ اپنے آپ پترانوں میں ویکھیا ہے جدو پیو باہر بھیج دے نا کسے ملک کمائی آستے یا پڑھن آستے تو رون لگ پوندے نے، انہوں نے پتا ہوندا پتر کمائی کرن چلے ہے، پتر واپس آنا ہے۔ میرے مرشد حسین جدو پتر نو گھوڑے تے سوار کیتا ہے، حسین نو بھی پتا ہے اس کوئی نہیں آنا، پتر نو بھی پتا ہے میں پیچھا نہیں آنا۔ عزیزاں دی وقار میں قربان جاواں اس دردناک منظر تو، حسین نے پتر نو سوار کیتا ہے، سرکار چل پے نے۔ جدو گھوڑا کربلا دے میدان وچ پہنچے، میں جنگ دی کہانی نہیں سنانی، جنگ ہوئی سنت جہاد ادا کیتی۔ جدو کربلا دا میدان آیا ایک ایک کر کے لڑن والےاں نو علی اکبر نے واصل جہنم کیتا تے انہاں کیا سارے گھیرا پا لو، ایدیاں رگیں چلی دا خون کلیاں نہیں جے لڑ سکنا، گھیرا پا لیا۔ سید دا جوان پتر اللہ اللہ رسول اللہ دی تصویر نو، رسول اللہ دا کلمہ پڑھن والے پتھر مار دے، کسی دے ہاتھ وچ نیزا ہے تے او نیزا مار دے۔ اے چوڑی چھاتی علی اکبر سرکار دی، ایک ظالم نے پرچھا ماریا، سینے تو پار ہویا، منہ چوں آواز نکلی ابدا بابا ادرکنی، بابا چھتی آیا جے، ایک باری علی اکبر نو اپنا دیدار کرایا جے۔ اللہ اللہ ذرا درد نال سن میرے بھائی، دل تے ہاتھ رکھ کے جملے سن، میرے مولا حسین آئے پتر یزیدیاں دے گھیرے وچ، اللہ اللہ حسین کدی گھوڑیاں دے اس پاسے کدی اس پاسے، پتر گھوڑیاں دے درمیان گھریا ہویا، بابا دی آواز ماری ہے، سرکار نے تلوار نیام چو کڈی ہے، جدو للکارے یزیدی بدل چھٹے تے وچوں حسین دا چن نمودار ہویا۔ حسین جا کے اپنی 18 سالہ دی دولت جھولی چ رکھی ہے۔ اللہ اکبر اللہ اکبر، زلفاں چہرے تو ہٹا کے، گرد و غبار ہٹا کے، برچی تے ہاتھ رکھ کے فرمایا اکبر میری آنکھاں وچ ویکھ۔ جناب علی اکبر نے بابے دیا نظراں وچ نظراں ملائیاں،
سرکار نے برچھی کھچی ہے، سرکار علی اکبر نے سی نہیں کی تھی، واہ حسین تیرے پتر دے صبر تو صدقے جاواں، گل پیار والی جے ہن دردناک گل ذرا برداشت کر جایا جے۔ سرکار فرماندے نے بیٹا علی اکبر کوئی آخری خواہش ہے ہی تے بول۔ اللہ اللہ پانی نہیں منگیا، درد تو نجات نہیں منگی، اے نہیں آکھیا مینوں خیمیاں لے جاؤ، فرماندے نے بابا ایک تکلیف بڑی ہے۔ توجہ کرو حسین دے پتر نال پیار کرن والے ہو، فرمایا بابا ایک تکلیف بڑی ڈاڈی ہے۔ فرمایا بیٹا کی؟ عرض کیتی بابا میں ساری زندگی بہن نال جیڑا وعدہ کیتا ہے توڑ نبھایا ہے، میں بہن نال وعدہ کر آیا ہوں نبھا نہیں سکیا، اڈیک دیو سی۔ اللہ اللہ بابا پتہ نہیں میری بہن کے سالہ میں جو سی۔ حسین فرماندنی علی اکبر تو اے وعدہ نبھا، او اپنا توڑ نبھائے گی۔ علی اکبر فرماندنے بابا تو وقت دا امام ہے، اللہ دا ولی ہے، ایک واری مینوں بہن دی زیارت کرا۔ اللہ تانوں جزائے خیر دے وے جیڑا حسین پاک دی غم نو محسوس کرن والے نبی پاک دی امت بیٹھے ہو، حضور دے غلام ہوئے، تہاڈی محبت ہے، ایک باری مینوں بہن دی زیارت کروا دیو۔ اللہ دے ولی دی کرامت دا ظہور ہویا، حجابات اٹھے، علی اکبر نے ویکھیا مدینے دی گلی جتھے کھلو کے بہن نال وعدہ کیتا سیداں دا محلہ ہے، سیداں دا محلہ ہے، حسین پاک دا ویڑا ہے، جتھے کھلو کے وعدہ کیتا اوتھے ایک کمزور تے لاچار بہن بیٹھی ہوئی ہے، منہ کربلا ول کر کے آندی ہے مٹ گئے قدم نشان میں ویرا، میری اکھیاں لایا ساون دیگر ویلے، جدو کڑیاں آپ اپنے ویر کھڑا ویرا، جدو ڈیگر ہوندی ہے میں تیرے قدماں دے نشان تے کھڑی ہونی ہاں۔ علی اکبر نے ویکھیا بہن کھلو کے آندی ہے سب پردیسی وطنی آئے، تو بھی اکبر موڑ بہارا، سب پردیسی وطنی آئے، تو ہی اکبر موڑ بہارا، وعدہ کر کے مانیا جایا، میری لین نہیں آیا سارا۔ اللہ اکبر، میرے مرشد حسین نے پتر دا سینہ اپنے سینے نال لایا ہے۔ آخری جملہ ہے تھوڑا دردناک، سینہ پتر دا سینے نال لایا۔ ساڈے علاقے دا رواج سمجھدار تے عقل والے وڈے وڈے بندے بیٹھے ہوئے ہو، کسی دا جوان پتر مر جائے مرن والا ایک ہوندا ہے، اٹھان والے 40 ہوندے نے۔ حسین دا پتر اکو ہے، اٹھان والا بھی اکو ہے۔ اللہ اکبر، چند قدم چل دین تے آندے نا دوسرا ہٹ جاؤ پہلا آ جائے، پہلا ہٹ جاؤ تو دوسرا آ جائے، تے ابا کدی لاش دے نیڑے پتر اٹھان نہیں گیا۔ ایک ایسا دردناک منظر ہے کہ اٹھان والا ہے اکو تے ہے بھی 56 سال دا باپ بڈھڑا، جڑا سویر تو بھائیاں دیاں تے عزیزاں دیاں تے مریداں دیاں لاشاں چا چا کے تھکا ہوئے۔ عزیزاں نے دی وقار، اللہ کربلا دا درد بڑا عجیب ہے۔ سرکار نے پتر دا ایک بازو ایک پاسے، دوجا بازو دوجے پاسے، سینے نال سینہ گلے نال گلا لا کے جدو پتر نو ہنج جفی پائی ہے، جی بالکل کتاباں وچ لکھا ہے، سید دی روایت دی سید دا میں پرچار نہیں کر سکدا، میں گل سنان دا ذمہ دار ہاں۔ جدو سینے نال سینہ لا کے چکے علی اکبر سارے نہیں چکی تے
حسین دی قدمہ دی نشان ریت بن دے گئے نے کیونکہ حسین قدم چک دے گئے علی اکبر دی قد درالا قدم زمین تو نہ اٹھ دے حسین دے پتر دے دو میں قدم ریت تے نشان ڈال دے گئے نے منظر سمجھ چاہ رہے اینج پتر نو چکیا ہے تے قدم جڑے دو میں اڈیاں نو زمین تے لگ دیاں جاندیاں حسین پتر نو مقتل گاہ تو لے کے ٹرے عزیزہ نبی وقار واہ حسین تیرے صبر تو صدقے جاواں تسی کسے تے بڑھڑے باپ نو جوان پتر نو ایڈے صبر نال لی جاندیاں نہیں تکیا ہونا جی میں حسین لے گیا ہے اجے خیمیا تو تھوڑا جیا دور نے بی بی زینب باہر آئیاں اللہ اکبر کبیرہ شاہ جیوری پڑھ دے ہوتے آئے جدو بی بی زینب پاک نے اپنے جوان بتیجے نے ویکھیا تے فرما دیا نے وفادار بتیجیا بول تے صحیح میں چوملا زلف زنجیر تیری میں نو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بولنی نہیں تصویر دے عزیزہ نے دی بکار انشاءاللہ اس تو اگلا کربلا دا